قرآن سننا اللہ فرماتے نے ثم انکم بعد ذالک لمیتون میں اپنے کو گل نہیں کر رہا میں اللہ کے قرآن دے وچوں دلیل پیش کر رہا ہوں ثم انکم بعد ذالک لمیتون اللہ فرماتے نے جڑے مر جان واپس نہیں آتے ثم انکم یوم القیامت تبعثون اللہ فرماتے نے جڑے مر جاندے نے او قیامت والے تے اٹھائے جان گے اللہ کو اللہ تبیرا تو کیویں کہنا ہے کہ میں جشن ملا میں جناب گھر دے اندر میلاد کراواں تے جناب والا نبی علیہ الصلوۃ والسلام میرے گھر دے اندر آ گئے نا نا میرے انج نہ کریا کر انج نہ کریا کر تیرا قرآن رہے اما قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے جس اللہ رب العالمین نے پوری کائنات کو بنایا پوری کائنات کے اندر جتنی بھی مخلوقات نے انہاں دی روزی طاقت تو بس فرمایا انگت بے شمار بے حد و حساب درود و سلام امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم امام الانبیاء امام عادل امام شریعت رہبر کامل میرے اور سامنے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے ریت درات نال زیادہ پانی دے قطرات نال زیادہ اور درختاں دے پتیاں نال زیادہ درود و سلام دی برسات با صاحبوں ساتھیوں بزرگوں پردے دے اندر بیٹھن والی اسلامی روحانی ماں اور بہنوں میرے اللہ رب العالمین تے کول دعا ہے کہ اللہ تعالی میرے سمیت سب احباب دا آنا مل بیٹھنا قرآن و حدیث دیا باتاں سننا سنانا اللہ اپنی بارگاہ رحمت دے اندر قبول فرمائے اللہ رب العالمین دے کو میری بھی دعا ہے کہ اللہ جس طرح اسی اتنے اکٹھے بیٹھے ہاں اللہ تیرے گھر دے اندر بیٹھے ہاں اللہ قرآن سنن واسطے قرآن اللہ پڑھن واسطے سنن واسطے اللہ تیرے گھر دے اندر جمع ہوئے بیٹھے ہاں اللہ ایویں قیامت والے دن سانو او دے کوثر دی بھی ایویں اکٹھیاں فرما دے اللہ سانو نبی پاک دے ہتھوں جامے کوثر پینا نصیب فرمائی صاحبو ساتھیو بزرگو میں کہا کرنا وہاں کہ او بندے خوش نصیب نے جڑے جمعے والے دن وقت دی پابندی کرتے ہویا مسجد کے اندر تشریف لے کے آندے نے میں کہنا وا کہ جنہاں نو اللہ پسند فرماندے ہیں نا وہی اللہ دے گھر دے اندر آندے نے وقت دی پابندی کرتے نے آ دیکھو نا کتنے لوگ نے اس وقت میں تو انہاں نو بد نصیب ہی کہاں گا کیونکہ وہ کتنے بد نصیب نے جمعے کا ٹائم ہے جمعے کا وقت ہے اپنے گھراں دے اندر بیٹھ کے وقت برباد کر رہے نے اپنی زندگی کا لمحہ ضائع کر رہے نے اللہ تعالیٰ انہاں نو ہدایت عطا فرمائے تے انہاں نو اللہ ٹائم دے نال وقت دی پابندی کرتے ہویا مسجد دے اندر آن دی توفیق عطا فرمائے صاحبو ساتھیو بزرگو میں جڑا تہاڈے سامنے اج موضوع لے کے آیا ہاں جڑا میں بیان کرنا ہے وہ ہے عید میلاد النبی دی شرعی حیثیت ازانے معاشرے دے اندر نا 12 ربیع الاول والے دن بڑے ٹول ٹمکے جناب بازار سجے نے گلیاں سجیاں نے جناب لوگوں نے گھر سجائے نے بڑا جناب والا پروٹوکول دیتا جاتا ہے گھراں نو بازاراں نو گلیاں نو اور نگر نگر لوگوں نے جناب سجایا ہے تے جناب نعرے لائے ہوئے نے کہ یہ آقا دی آمد مرحبا اج میں نے تہاڈے سامنے اس جشن عید میلاد النبی دی شرعی حیثیت نو بیان کرنا ہے آیا کہ اے جڑا ساڈے معاشرے دے اندر جشن عید میلاد النبی منایا جاندا ہے یعنی کہ عید والا دن نو کیا جاندا ہے لوگ جڑا بڑا خرچہ کرتے ہیں گھر سجاتے گلیاں سجاتے اور نہ جانے کی کرتے ہیں اور میں حیران ہونا وا اتنے
साडे माशरे के अंदर जहालत पैदा हो गई है, जहालत हो गई है कि लोग जनाबे वाला जड़ियां महफिल कराते ना, इन्हां महफिल के अंदर नाच गाने हो रहे, ढोल ढमाके हो रहे ने, लोग जनाब नची जाते हैं, वनस्वनियां टूना कढ़ी जाते हैं, अल्लाह और शिरक का गढ़ बनया पिया है। शिरक ते शिरक ऐसे ऐसे अल्फाज बोले जाते हैं कि इतना बड़ा शिरक है। आइए आप ध्यान करना है, तवज्जो करनी है तुसी इंशाअल्लाह। मैं अल्लाह को दुआ करना, अल्लाह मैनू ते तुहानू मैं जो कुछ बयान करा तुसा सुनो, अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। हज़रात गिरामी कदर, शरीयत एक कायदा है, कुरान और हदीस का एक कायदा है कि तुहाडे अंदर कोई भी मसला बन जाए ना, तुहानू कोई भी टेंशन बन जाए, घरेलू मसला है, मुआशरती मसला है, या कोई भी मसला है ना, दीनी मसला, दुनियावी मसला, उनका हल जड़ा है ना, जड़ा शरीयत का कायदा है वो ये है कि तुसी उनका हल कुरान दे विचों लभो। किहदे विचों लभो? तुसी बोलो ना, किहदे विचों लभना है? कुरान पाक दे विचों उस मसले नूं असीं तलाश करना है कि यार ए मेरा मसला है, ये कुरान पाक मेरी रहनुमाई करता है कि नहीं करता। अच्छा, उस तो बाद फिर असी नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस का मुतालिया करना है, नबी पाक दी हदीस मुबारक दे विचों असी उस मसले दा हल तलाश करना है। बेली करते कुरान पाक दे विचों इंशाअल्लाह हल मिल जाएगा। अगर कुरान पाक दे विचों नहीं तो फिर मेरे नबी पाक दी हदीस मुबारक दे विचों हल मिल जाएगा। अल्लाहु अकबर कबीरा। ये नबी अलैहिस्सलातु वस्सलाम ने ना फरमाया, नबी पाक फरमाते ने जिहड़ी बात मैं बयान कीती है वो हदीस है, जिहड़ी बात मैं बयान कर दी है ये लोगों वास्ते हिदायत है। और नबी पाक फरमाते ने जेड़ा बंदा मेरा नाम लेके कोई भी दीन दे अंदर नया काम इजाद कर देवे वो बिदअत है। फरमाया हर बिदअत गुमराही है। अल्लाहु अकबर। मैं नबी पाक के जो सहाबा किराम देखना ना, नबी पाक दे यारां नू, अल्लाह दी कसम मेरे नबी पाक दे यारां ने मेरे नबी पाक दी जिंदगी नू देखिया, मेरे नबी पाक दे दिनां नू देखिया, मेरे नबी पाक दी रातां नू देखिया, फिर मिन व अन उस तरह मेरे नबी दे यारां ने मेरे नबी दे सहाबा ने अपनी जिंदगी नू गुजारिया। अगर मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी दी बात करा ते मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी के अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी के अंदर कई दफा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी वलादत का दिन आया, नबी पाक ने अपनी वलादत का दिन नहीं मनाया, जश्न नहीं मनाया। उस बाद अगर मैं सहाबा किराम दे वल देखा, सहाबा किराम दी जिंदगियां मनु पढ़ा, तुसी तारीख उठाओ, इस्लाम दी तारीख उठाओ, किसे सहाबी दे दौर के अंदर, किसे ताबी दे दौर के अंदर, किसे तबा ताबी दे दौर के अंदर कोई जश्न नहीं मनाया गया, कोई ईद मिलाद नबी वाला नाम ही नहीं है। हुण तुसी सोचते होगे कि यार सानू ताबी दी पहचान दस दो, मैं दसना वा। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा हालत ईमान के अंदर मैनू वेखे ओनू सहाबी कहा जांदा है। ध्यान मेरी तरफ करिया जे नौजवानों, ए गल्लां बड़ियां तुहाडे काम दियां ने, ध्यान करोगे सारी जिंदगी फायदा है। नबी पाक ने फरमाया जेड़ा हालत ईमान के अंदर मैनू वेखे, यानी कलमा पढ़ लिया, मुसलमान हो गया, अल्लाह नू अल्लाह मान लिया, नबी पाक नू रसूल मान लिया, फरमाया इस हाल के अंदर मैं मोहब्बत की जियारत कर लवे ओ बंदा सहाबी है। आहा अल्लाहु अकबर कबीरा। ते हुन सहाबी ते ताबी कौन है? मेरे नबी फरमाते ने जेड़ा बंदा हालत ईमान के अंदर मैं मोहम्मद दे सहाबी की जियारत कर लवे ओ ताबी है। ते तबा ताबी कौन है? फरमाया जेड़ा हालत ईमान के अंदर ताबी की जियारत कर लवे। अल्लाहु अकबर कबीरा। ते मैं अगर तुहानू दसा कि नबी पाक दी जिंदगी के अंदर, नबी दे सहाबा की जिंदगी के अंदर, ताबी दी जिंदगी के अंदर, तबा ताबियां दी जिंदगी के अंदर बड़ी दफा नबी पाक की वलादत का दिन आया, नबी पाक ने किसे सहाबी ने नहीं मनाया, किसे ताबी ने नहीं मनाया, किसे तबा ताबी ने नहीं मनाया। फिर मैं ते तू क्यों मना रहे हां? असी तू ते मैं फिर शरीयत के अंदर नवा काम क्यों आजाद कर रहे हैं? आइए ध्यान कीजिएगा, मैं कुरान पाक तो दलील देवा, अपनी बात को आगे पहुंचावा। अल्लाहु अकबर। मेरे तेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा नाम आंदा है प्यार दे नाल, मोहब्बत दे नाल, अकीदत दे नाल दुरूद पढ़ना है, क्योंकि मेरे नबी पाक दा नाम बड़ा सोहना है, मेरे नबी पाक का मकाम बड़ा सोहना है। कहे नाम दे लोगो
قرآن نازل فرمایا اللہ فرمانے نے سوڑیا اعلان کر دیونا جی اللہ کی اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام اللہ تعالیٰ فرماندے نے اے میرے نبی اعلان کر دیونا اینا لوگانوں دے ہونا میں آج دے دن دین مکمل کر دیتا آج دے دن میں اسلام مکمل کر دیتا آج دے دن میں جتنی بھی شریعت نازل کی ہے میں قرآن نازل کیتا ہے میں حدیثہ بیان کیتیاں ہوئے میں تیرے کن لوگوں پیغام دلوایا فرمایا میں دین مکمل کر دیتا ہے اللہ کو اکبر اللہ اے اوہی دین ہے جنہوں ساڑھے واتے آئیڈیل بنا دیتا گیا جنہوں ساڑھے واتے نمونہ بنا دیتا گیا جنہوں ساڑھیاں زندگیاں واسطے بہترین رسوہ حسنہ بنا دیتا گیا ویریا اللہ کا قرآن کہہ رہے اللہ کا قرآن کہہ رہے کہ میں اللہ فرماتے نے دین مکمل کر دیتا ہے ہونا ہے اندر کوئی گھاٹا ہو سکتا ہے بنا ہو کوئی بھاٹا ہو سکتا ہے یار جنہوں اللہ پاک نے قرآن دیا نازل کی دینا تے میرے نبی نے کوئی اضافہ نہیں کیتا تے تو کہ میں اضافہ کر لے نا ویڈیا اللہ کو اکبر تو کہنا کہ جشن عید میلاد النبی منانا ہے میں کہنا میں نے بخار پر سینا میں نے قرآن پاک میں کوئی دلیل دینا کتھے لکھے کہ جشن عید میلاد النبی منانا ہے یار نبی پاک علیہ السلام نے اپنی 63 سالہ اللہ اکبر بھائیو بیل جیب کے اندر پالو اللہ اکبر نبی پاک علیہ السلام دی 63 سالہ زندگی ہے اللہ دی قسم دھیان میری طرف کرے ہم دینا نبی پاک نے اپنے بندیاں ہر طرح رہنمائی کی ہے اللہ اکبر نبی پاک نے اٹھن دا طریقہ دسیا بیٹھن دا طریقہ دسیا لوگوں نال گفتگو کرن دا طریقہ دسیا نبی پاک نے تجارتاں کرن دے طریقے دسے نبی پاک نے شریعت نو مکمل کیتا جو جو اللہ نے نبی پاک نو پیغام دیتا اللہ دے نبی نے وہی پیغام دے دیتا اللہ کو بلا دھیان کرینا میرے نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ نبی پاک فرماتے نے دنیا کائنات دے لوگوں اللہ نے میرے تے دین نازل کیتا اللہ نے میری جڑیاں باتاں دسیاں میں تانوں دس دتیاں نے ایسیاں گلاں جڑیاں جناب والا تانوں جنت دے قریب کردیاں نے جناب والا جہنم تو دور کر رہیاں اے میں تانوں جناب بس دتیاں نے نبی پاک فرماتے نے ایسیاں باتاں تو میں تانوں منع کر دیتا ہے جڑیاں تانوں جہنم دے قریب لے کے جان والیاں یار اللہ دے نبی نے جدوں سارے طریقے دسے اللہ دے نبی نے عید الفطر دا سانوں دسیا ہے اللہ دے نبی نے سانوں عید الاضحیٰ دا دسیا ہے اللہ دے نبی نے سانوں دسیا ہے کہ جدوں جنازہ پڑھنا ہے جنازے دے اندر تکبیر کوئی نہیں عید الفطر دے اندر تکبیر کوئی نہیں عید الاضحیٰ دے اندر تکبیر کوئی نہیں تے یار ایتھے اللہ دے نبی یہ بھی تا دس سکدے سی نا کہ میں 12 ربیع الاول پیدا ہویا وا تے 12 ربیع الاول والے دن میلاد منانا ہے 12 ربیع الاول والے دن چھٹیاں لانیاں نے 12 ربیع الاول والے دن 12 ربیع الاول والے دن 12 ربیع الاول والے دن جناب والا بازاراں نوں سجانا تے بازاراں دے اندر اللہ اکبر اللہ لخا دینا آمد مصطفی مصطفی مرحبا اللہ اکبر میں حیران لوگاں دی سوچ تے میں پریشان لوگاں دی سوچ تے لوگ آندے نے اسی میلاد کرانے نبی میلاد کا دے اندر آ جاندے نے اسی میلاد اپنے گھر دے اندر کرانے نبی پاک گھر دے اندر آ جاندے نا ویریا اللہ کا قرآن سننا اللہ فرماتے نے سننا انکم بعد ذالک لمیتون میں اپنے کو گل نہیں کر رہا میں اللہ کے قرآن دے وچوں دلیل پیش کر رہا ہوں سننا انکم بعد ذالک لمیتون اللہ فرماتے نے جڑے مر جان واپس نہیں آندے سننا انکم یوم القیامت تبعثون اللہ فرماتے نے جڑے مر جاندے نے او قیامت والے تے اٹھائے جان گے اللہ اکبر
کراوا جناب والا نبی علیہ الصلوۃ والسلام میرے گھر دے اندر آ گئے نا میرے انج نہ کریا کر انج نہ کریا کر نا فرمانیاں کریا کر نا دین دے اندر بگاڑ پیدا کر نا دین دے اندر نواں کام ایجاد کر فرمایا کل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار ہر دین دے اندر نیا کام ایجاد کرنے والا بدعت ہے اور ہر بدعت گمراہی ہے آنا ویڈیو میں تیرے کو واقعہ سنانا نبی پاک دے یاراں دا واقعہ نبی پاک دے صحابہ دا واقعہ دھیان میری طرف کرے گا تے گل سمجھ آ جائے گی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ اے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ ایک دن جناب مسجد نبوی کے اندر گئے تے مسجد نبوی کے اندر دیکھے کہ جناب لوگ بیٹھے نے جناب والا لوگ بیٹھے نے کتارا بنا کے بیٹھے نے اللہ کو اکبر کے بنا کے بیٹھے نے اج میں جناب تسی ا دیکھ رہے مسجد کے اندر لوگ ائی لینا بنا کے بیٹھ جاندے نے ائی گول کتھیرا جا بنا کے بیٹھ جاندے نے وچ گٹکا رکھ لیاں اس طرح جناب والا مسجد نبوی کے اندر کچھ لوگ بیٹھے نے جناب والا تے تکڑیاں پکڑیاں ہوئی ہاتھاں دے اندر تے جناب والا ایک بندہ نمبر پڑھو 100 باری سبحان اللہ نال تکڑیاں ہلائی جاؤ اللہ کو اکبر دوسرا بندہ گندا 100 باری پڑھ لا الہ الا اللہ اونڈے کہتے 100 باری لا الہ الا اللہ پڑھی جاندے تے جناب والا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ انہاں نے جدوں ویکھیا تے انہاں نوں چیز پسند نہیں آئی انہاں نوں پسند کیوں نہیں آئی کہ انہاں نے نبی پاک کی زندگی کے اندر چیز نہیں سی دیکھی اللہ کو اکبر حضرت ابو موسیٰ اشعری حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کول چلے گئے کون حضرت عبداللہ بن مسعود ماہر قرآن قاری قرآن حدیث مصطفیٰ دے ماہر حضرت عبداللہ بن مسعود قاری قرآن حضرت عبداللہ بن مسعود حضرت ابو موسیٰ اشعری کہنے کہ عبداللہ بن مسعود میں مسجد کے اندر کیسا کام دیکھا ہے جڑا میں پسند نہیں ہے اللہ کو اکبر عبداللہ بن مسعود کہتے ہیں اے ابو موسیٰ اشعری تو کی دیکھیا ہے اللہ کو اکبر ابو موسیٰ اشعری کہتے ہیں میں دیکھیا کہ لوگ مسجد کے اندر ہلکے بنا کر بیٹھے رہے ہتھاں دے اندر انہوں نے تمکریاں پکڑیاں نے ایک بندہ انہوں نے کہہ رہے یار پڑھو 100 باری لا الہ الا اللہ 100 باری لا الہ الا اللہ پڑھ دے کہ جناب والا حضرت عبداللہ بن مسعود کہندے نے یار تو پھر انہاں نوں کی آکھیا حضرت ابو موسیٰ اشعری کہندے نے میں تو انہاں نوں کچھ نہیں آکھیا میں تہاڈی رائے دا منتظر ساں اللہ کو اکبر اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود پھر مسجد کے اندر آئے دھیان کریا دینا اللہ اکبر نعمے کریا کرو اللہ اکبر دھیان کریا دینا حضرت عبداللہ بن مسعود مسجد کے اندر آ گئے مسجد کے اندر دیکھے کہ لوگ قطارہ بنا کے بیٹھے لوگ جناب والا ہتھاں دے اندر تکڑیاں پکڑ کے جناب والا ذکر کری جاندے نے تے میں قربان داواں عبداللہ بن مسعود ماہر قرآن عبداللہ بن مسعود فرماندے نے او دنیا کائنات لوگوں اللہ کو اکبر حضرت میرے نبی دنیا تو گئے تے میرے نبی پاک دے کپڑے اجے کوئی سیتا نہیں ہے حضرت میرے نبی پاک دے صحابہ پاک کثرت موجود نے اللہ کو اکبر حضرت میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پانڈے بھی نہیں ٹوٹے اللہ کو اکبر تے تسی جہالتاں شروع کر دتیاں نے تسی ایسا کام شروع کر دیتا ہے میرے نبی نے اپنی زندگی کے اندر نہیں کیتا یار حضرت عبداللہ بن مسعود نے انہوں نے ایک گلاں کیتیاں نے حضرت عبداللہ بن مسعود کہتے ہیں حضرت نبی پاک دے صحابہ موجود نے حضرت نبی پاک دے کپڑے با سیتا نہیں ہے حضرت نبی پاک دے پانڈے بھی نہیں ٹوٹے تے تسی جہالتاں شروع کر دتیاں نے تے سارے بول کے پتہ کی آندے نے عبداللہ بن مسعود یار اسی ذکر ہی کری جانے ہاں اسی اللہ دا ذکر ہی کری جانے ہاں جنہیں اج دے لوگ جڑے میلاد نبی میلاد والے انہاں نوں پوچھیا جائے کہن گے کہ اسی کی کری جانے ہاں اسی جناب
ذکر ہی کرنے ہاں اگلے دن میں جناب والا اے پیر اجمل قادری کوئی انہاں دا جناب مولوی سنیاں دا اہل سنت و جماعت دا تے کہندا یار میرا بڑا معصوم سوال میں انہاں کول سوال کرنا چاہنا جڑے عید میلاد النبی دے من کرنے عید میلاد النبی جناب نہیں مناندے میرا انہاں کول سوال ہے یہ کہندا ہے کہ میرا سوال ہے کہ اسی عید میلاد النبی دے اندر کی کرنے ہاں اسی کی پڑھنے ہاں سب تو پہلا اسی تلاوت کرنے ہاں پھر اسی نعت پڑھنے ہاں پھر اسی تقریر کرنے ہاں پھر اسی درود پڑھنے ہاں پھر اسی دعا کرنے ہاں اللہ اکبر تے مینوں دسو اندے وچ غلط کی ہے تے میں اون جواب دینا چاہنا پیر صاحب اجمل قادری صاحب سنانا حضرت عبداللہ بن مسعود نبی پاک دے صحابی ہے ماہر قرآن تے جناب والا او تے لوگ ذکر ہی کری جاندے سن جڑے کنکریاں پڑھ پڑھ کے پکڑ کے 100 باری سبحان اللہ 100 باری لا الہ الا اللہ پڑھ جاندے سن او بھی تا ذکر ہی کری جاندے سن لیکن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے فرمایا عبداللہ بن مسعود فرماتے ہیں حضرت میرے نبی پاک نو بیان حضرت نبی پاک دے صحابہ با کثرت موجود ہے نبی پاک دے جناب والا جے کپڑے بھی پوشیدہ نہیں ہے تے تسی جہاداں شروع کر دتیاں نے اللہ اکبر نبی لیا ان نہ کیا کر عید میلاد النبی منانا جائز نہیں جائز اگر تیرے کوئی دلیل تیرے کو ہے تے پیش کر تو حدیث اگر تو جناب والا اگر تو قرآن پاک دے متن ہو جاننا ہے اگر تو حدیث مصطفیٰ نو پڑھنا جاننا ہے اگر تو نبی پاک علیہ الصلوۃ والسلام کی احادیث کا مطالعہ کرنا جاننا ہے اللہ کی قسم اٹھا کے انا تو کتے پاسوں بھی قرآن پاک دے وچوں عید میلاد النبی دی دلیل نہیں دے سکدا نبی پاک دی سمجھ وچوں دلیل نہیں دے سکدا نبی پاک دے صحابہ کرام دی وچوں کسے صحابی نے عید میلاد النبی منایا ہے تو دلیل نہیں دے سکدا اب کیویں دلیل دے گا کسے نے منائی نہیں ہے اللہ اکبر اللہ میں تانوں دسنا وا اے عید میلاد النبی والا اے جہالتی دور کیویں شروع ہوا ہے اگر آپ دھیان کری نہ میری آپ دھیان کری نہ اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پروانے اور کریا نا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمانے گل سنیا جنا اللہ 650 سال پہلا ایک بدعت جناب والا جڑ اس بدعت نو پروموٹ کیتا گیا ایک بادشاہ جن دا نام ظفر الدین ہے اللہ اکبر اللہ اے ایسا بدبخت ہے ایسا ملعون ہے ایسا لعنتی ہے علماء دا بڑا خلا علماء دے نال بڑا خلافردی کرنے والا علماء دی جناب بڑی قدری کرنے والا اے کی کیتا نا بے فضان مانی صاحب نے نہ کہو مجمع تے جناب ادب کا خیال کرنا چاہیے اللہ وہ ان کی کیتا ان جناب والا جو 12 ربیع الاول والا دن آنا اے بلکہ 12 ربیع الاول تو پہلے ہی ان جناب لوگوں نو بلا لینا نچن والیاں نو نچن والیاں نو ڈھول ٹمکے والیاں نو اس بادشاہ نے بلا لینا جناب والا آپ بھی نچنا بھی انہاں نو بھی نچا دینا اللہ اکبر اللہ تیری 12 ربیع الاول تو قریب آ جاندا او پھر اور نچا جانا شروع کر دیندا اللہ اکبر اللہ اس دور کے اندر ایک اور منافق ایک اور اسلام کا دشمن سی انہوں نے کی کیتا انہوں نے دیکھا کہ یار جہالت ٹھیک پھیلی جاتی ہے اسلام کو نقصان پہنچانے کا اچھا موقع ہے انہوں نے جناب ایک کتاب لکھی ہے اس موضوع پہ کتاب لکھ دی ہے کتابوں نے بادشاہ کو پیش کر دی ہے اللہ اکبر اللہ تے بادشاہ نے جناب کتاب پڑھی ہے انہوں جناب ایک عرف اشرفیاں دے دیتیاں تناب دے دیتے اللہ اکبر اللہ اے جہالت اس وقت دی بڑی آ رہی ہے ہن تک نوجوانوں کے اندر پھیلی ہوئی ہے اللہ اکبر اللہ کائنات کو لوگوں گل سنا دینا ہے ہن کہندے نے کئی لوگ کہندے نے جی بدعت حسنہ ہے اللہ بدعت سیئہ نہیں بلکہ بدعت حسنہ ہے ہاں سن میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمانے ہو میرے نبی دے دیوانے ہو آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے حضرت انس بن مالک بیان کر دینے روایت نو ذرا دھیان نال سنیا جنا ایک دلیل ہے کہ لوگ کہندے نے بدعت حسنہ ہوندی کوئی بدعت حسنہ نہیں ہر بدعت گمراہی ہے ہر بدعت گمراہی ہے اللہ اکبر اللہ کہنا
دے کول آئے تے نبی پاک دیاں بیویاں نوں سوال کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عبادت دے بارے دے اندر دھیان کریا دینا کہ نبی پاک عبادت کتنی کردے نبی پاک کتنا اللہ یاد کردے تے جناب والا جدوں انہاں نوں دسیا گیا ہے نا کہ نبی پاک کس طرح اللہ دی عبادت کردے اے تین جانے نے اے جڑا پتہ کی کہندے نے انہاں تین گلاں کیتیاں آندے نے اللہ اکبر اللہ ہن اسی کی کرنا ہے ہن اسی تین کام کریا کرنے نے اسی ساری رات اللہ دی عبادت ہی کریا کرنی ہے ساری رات اللہ دی عبادت کریا کرنی ہے دوسرا بولیا کہتا جی میں کا جناب مسلسل روزے رکھی جانے میں روزے چھڑنے نہیں نے اللہ اکبر اللہ تے تیسرا بولیا دھیان کریا تیرا گل سمجھ آ جائے گی تیسرا بولیا کہتا جی میں عورتوں دے نیڑے نہیں جانا میں تو شادی ہی نہیں کرنی اللہ اکبر اللہ کچھ دیر گزری ہے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام آ گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں تیناں باتاں تو آگاہ کر دتا گیا ہے لوگ سنیا دھیان کریا گیا تے نبی پاک نے نہ تیناں نوں بلایا تے نبی پاک فرماتے نے ہاں بھی تو دسنا تو آکھیا کہ میں ساری رات کی عبادت کراں گا میں سونا نہیں عبادت ہی کرنی ہے ہاں جی اللہ پہ نبی جی میں آکھیا تیسرے نوں پوچھا ہاں بھئی تو آکھیا میں مسلسل روزے رکھاں گا میں روزے چھڑنے ہی نہیں ہے ہاں اللہ دے نبی میں آکھیا میں روزے رکھنے نے روزے نہیں چھڑنے تیسرے بندے نوں پوچھیا ہاں بھی تو آکھیا کہ میں عورتاں دے نیڑے نہیں جانا میں شادی نہیں کرنی اللہ اکبر ہاں اللہ دے نبی میں آکھیا کہ میں عورتاں دے نیڑے نہیں جانا میں شادی ہی نہیں کرنی اللہ اکبر تے آمین بلال فرماندے نے اور دنیا کائنات دے لوگوں خبردار سن لو میں محمد تہاڈے وچ تو سب تو زیادہ عبادت میں کرنا تہاڈے وچ تو سب تو زیادہ توبہ میں کرنا تہاڈے وچ تو سب تو زیادہ تقوی والا میں تے فرمایا میں رات نو عبادت بھی کرنا تے رات نو سو بھی کرنا تے دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا میں محمد میں روزے بھی رکھنا تے روزے نوں چھوڑ بھی دینا یعنی نفلی روزے رکھنا نہیں تے چھوڑ بھی دینا تیسری بات نبی پاک نے فرمایا میں محمد تے میں شادیاں بھی کرنا میں نکاح بھی کرنا میں دھیان کریا دینا حضرات کے دی وقار نبی پاک نے خبردار کر دیتا نہ پینا جڑا کام تسی اپنی مرضی دے نال کرو گے بھاویں اونے کی والا بھی ہوئے بدعت او گمراہی ہے یار اگر دیکھیا جاوے اگر تسی اپنی ذہن دے نال اس چیز تے تھوڑا سرچ کرو سوچو نا کہ او تیناں نے کی کیا سی ایک آندا سی میں ساری رات عبادت کراں گا دوسرا آندا سی میں مسلسل روزے رکھاں گا تیسرا آندا میں شادی نہیں کراں گا اتنی روز اتنی عبادت کراں گا تے ویکھنا یار اللہ دے نبی نے انہاں نوں کی فرمایا نا کوئی بھی کام اپنی مرضی دے نال نہیں کرنا ہن میں نہ کوئی پوچھنا چاہنا میلادیاں کولو جڑے جس نے عید میلاد نبی دیاں دلیلاں دیندے نے جھوٹیاں دلیلاں دین والے نوں کہنا تو کہنا جی اسی دا میلاد ہی منانے اسی کڑا کوئی غلط کام کرنے اسی دا قرآن دیاں تلاوتاں کرنے او جڑا نبی پاک نے کام نہیں کیتا تے پھر تو کیوں کرے پھر میں کیوں کراں نا ویریا اللہ دا قرآن سننا فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ اللہ فرماندے میں دین مکمل کر دیتا میں اسلام مکمل کر دیتا اللہ دین دے اندر کاٹا ہو سکتا ہے تو نہ ہی گھاٹا ہو سکتا ہے اللہ اور میں کہنا چاہنا آخری پیغام دے دینا چاہنا نوٹ کر لے جمعہ دا وقت میرے لگ گیا ہے اللہ پر آخری پیغام سن لے اور دنیا کائنات دے لوگوں اور جشن عید میلاد النبی منان والے اللہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی 63 سالہ زندگی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی کے اندر کئی مرتبہ 12 ربیع الاول دا دن آیا تے نبی پاک نے آپ میلاد ملایا تے میرے نبی پاک نے نادے والا اپنے امت نوں منان دا حکم دیتا پھر میرے نبی پاک کے صحابی حضرت ابوبکر صدیق بھی جناب زندگی کے اندر کئی مرتبہ دن آیا نبی پاک نے آپ میلاد ملایا اپنے جناب
رایا نو بنا دا حکم دیتا. حضرت عمر بن خطاب دے دور دے اندر کئی مرتبہ حضرت 12 ربیع الاول دا دن آیا نہ آپ نے آپ ہی دا میلاد النبی منائیے تے نہ جناب والا اپنی رایا نو بنا دا حکم دیتا. حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ اللہ اکبر انہاں دی زندگی دے اندر 12 ربیع الاول دا دن کئی مرتبہ آیا نہ آپ ہی دا میلاد النبی منائیے تے نہ بنا دا حکم دیتا. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی پاک کی بیوی ہے مومنہ دی ماں ہے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ نبی پاک کی وفات کے بعد 47 سال زندہ رہی. 47 سال زندہ رہی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. نہ جشن آپ منائے تا نہ منام دا حکم دیتا ہے نہ جناب چڑیاں آپ لائیاں نے پھر نام دا حکم دیتا ہے نہ گلیاں کے اندر نہ لیٹا آپ لائیاں نے نہ نام دا حکم دیتا ہے نہ چوکا چرستیاں کے اندر اللہ اکبر چوئے ٹمکے کیتے نے تنا کیتے دا حکم دیتا ہے. اور یار تو کام کیوں کرنا ہے جیا سر کے اندر قرآن کے اندر موجود کوئی نہیں جرا حدیث مصطفیٰ کے اندر موجود کوئی نہیں نہ نے کریا کر رب تو تنزلالا وکل زلالت فنار. میرے نبی نے فرمایا سی میرے نبی فرماتے ہیں جڑا بندہ میرا نام لے کے دین کے اندر کوئی ہے کام جھاڑ کرے وہ بندہ اپنا ٹھکانہ جہنم سمجھ لے وہ بندہ جہنمی ہے. اللہ اکبر تے فرمایا جڑا بندہ دین کے اندر کوئی نوا کام جھاڑ کرے جڑا قرآن تو ثابت نہیں ہے جڑا حدیث تو ثابت نہیں ہے وہ بندہ مردود ہے وہ بندہ مردود ہے. اس وقت ویریا اپنی اصلاح کر میں کرنا ہوں خود مطالعہ کر قرآن دا خود حدیث مصطفیٰ دا مطالعہ کر خود نبی پاک دے جانا دیا جناب زندگیاں نو پڑھ نبی پاک دے صحابہ دی زندگی نو پڑھ. اللہ کی قسم تنو نہیں ملے گا کسے نبی پاک علیہ الصلوۃ والسلام کی زندگی دے اندر نبی دے صحابہ دی زندگی دے اندر تابعین دی زندگی دے اندر تبع تابعین دی زندگی دے اندر کتے پاسوں میں تنو جشن عید میلاد النبی دا ثبوت نہیں ملے گا. اللہ اکبر کبیرہ. اللہ دی قسم ہے میں بات باوضو ہو کے منبر تے کھڑا ہو کے اللہ نو گواہ بنا کے کہنا وا نہیں منایا کسی نے بھی نہ میرے نبی نے اپنا ربیع الاول 12 ربیع الاول والے دن میلاد منایا نہ کسی نبی دے صحابی نے منایا نہ کسی تابعی نے بنایا نہ کسی تبع تابعی نے بنایا کسی نے نہیں منایا. اے اسی آپ ہی رسومات شروع کر لیاں. اور ظفر الدین خنزیر جڑا اسلام دا دشمن ہے ان دیاں جناب والا اے کیتیاں ہویاں کرامتاں لوگ جناب والا اس حالت تے لگ گئے کہ اج دلیلاں گندے نے قرآن دے وچوں. اور اللہ دے بندیو اس طرح نہ کریا کر رب تے رسول دی نافرمانی نہ کریا کر. ومن يطع الله ورسوله فاولئك مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين. فرمایا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ تعالیٰ کو دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اسا سنے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے.